محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 0300617141. ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به
الأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاضت لائق، وحدت لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاکے
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر میں کردے دے حوالے دے نال کچھ گزارشات اسا احباب دے گوش گزار کی تھی سن۔ اللہ کا الحاکمین حالات اچھے رکھے، اور میری دلی دعائے اللہ تعالیٰ سب دے حالات بہتر فرمائے، تو بندے نو ان درست حالات دے اندر، اچھے حالات دے اندر اپنے رب دے نال تعلق نو ہور زیادہ مضبوط و مضبوط تر کرنا چاہیے۔ کدھر ایسا نہ ہوئے ایدی کسے سستی دی وجہ تو، کمزوری کاہلی دی وجہ تو ایدے حالات تے چنگے گزر گئے نے، لیکن ایدیاں سستیاں دی وجہ تو ایدی اولاد جیڑی ہے او آزمائش دے اندر مبتلا نہ ہو جائے، اور انہاں دے اتے سختی والے حالات نہ بن جان۔ یقیناً قرآن دا فیصلہ ہے، حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام دے ذکر دے اندر تسی سماعت فرما چکے ہو، اور کئی بار تسی سنیا ہوئے گا، علماء دے کھولو کہ ایک بستی دے اندر حضرت موسیٰ اور حضرت خضر علیہ السلام دا گزر ہویا، بھوک پیاس دی شدت دے اندر اینا دے کولو مہمانی دا سوال کیتا ہے۔ بستی والیاں نے کوئی قدر نہیں کی تھی، مہمان نوازی بھی نہیں کی تھی۔ باہر نکلے، دیوار گر رہی ہے، حضرت خضر علیہ السلام نے اس دیوار نو درست کرنا شروع کر دیتا سمیت حضرت موسیٰ علیہ السلام۔ دیوار درست کی تھی، آگے نکل گئے، چل پے، تو حضرت موسیٰ علیہ السلام نے جڑی کمٹمنٹ کی تھی سی کہ میں تواڈے کولو کوئی سوال نہیں کراں گا، پھر تیسرا سوال کر دیتا کہ تسی یہ دیوار بنائیے، کم از کم اینا کولو کو اجرت ہی لے لیں دے۔ اجرت مطلب کچھ کھان پین واسطے اینا کولو سوال کر لیں دے، مفتیاں مزدوریاں تے چنگیاں نہیں ہوندیاں، ضرورت بھی ہے، بھوک بھی لگی ہے، تکلیف دے اندر بھی ہے۔ تو حضرت خضر علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام دے سامنے یہ معاملہ کھول دیتا کہ میری تہاڈی کمٹمنٹ جو ہوئی سی
ایک دو تین سوال تسی بار بار کر لے نے وہ ختم ہو گئی ہے۔ مختلف دو سوالاں تو علاوہ یہ تیسرا جو سوال حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تے او دے جواب دے اندر انہوں نے جواب کی دیتا ہے۔ قرآن سنیے تے بات اگے چلائیے۔ وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا فَأَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رَحْمَةً مِّن رَّبِّكَ وَمَا فَعَلْتُهُ عَنْ أَمْرِي ذَلِكَ تَأْوِيلُ مَا لَمْ تَسْطِع عَلَيْهِ صَبْرًا۔ اے نبی موسیٰ علیہ السلام جی جڑی بات تے تسی صبر نہیں کر سکے، اصل دی اندر دیوار دو یتیم بچیاں دی سی جنہ دا ماں باپ دنیا تو جا چکا وے تے اینو اسی درست اپنی مرضی دے نال نہیں کیتا بلکہ رب دے حکم دے نال کیتا ہے۔ اور دی وجہ کی ہے کہ اینہ دا ماں باپ بڑا نیک سی۔ نیک والدین اولاد دے سرمایہ دار ہون دی علامت ہے۔ اللہ تعالیٰ والدین دی نیکی دی وجہ تو اولاد دے سرمایہ نو نہ صرف محفوظ رکھ دے نے بلکہ اللہ تبارک و تعالیٰ او دی اندر اضافہ فرمان دے۔ اس واسطے میں گزشتہ جمعے دسیا سی کہ اپنی نمازی بندے نو بننا چاہیے جدو حالات چنگے ہون پھر تے انہوں چاہیے ہی نہیں کہ اللہ دی کسی حال دے اندر بھی نافرمانی کرے اور ساڑی حالت الٹی ہو گئی ہے۔ اللہ ساڑے حال تے رحم فرمائے۔ اسی جدو حالات ماڑے ہون پھر اللہ کو لمیاں دعاواں کرنے ہیں، پھر اسی 5-7 نمازاں پڑھنے ہیں، تے جدو حالات چنگے ہون پھر ایک ایک وقت دے اندر سانو 2 نمازاں مل دی ہیں۔ پچھلی قضا بھی پڑھ لئیے، پہلے کیڑی پڑھنی ہے، بعد کیڑی پڑھنی ہے، سنتا ویچ پڑھنی ہے، نفل پڑھنے نہیں پڑھنے، ساڑی مصروفیت اینی واد جاندی ہے۔ اسی ایک ایک وقت دے اندر پھر 2 نمازاں پڑھنے ہیں۔ اللہ حالات چنگے ہون تے او دے اندر وقت دی پابندی زیادہ کرنی چاہیے تاکہ حالات ماڑے نہ ہو جن۔ نمازی حالت دے اندر میں دعا بیان کیتی سی، وہ دعا پڑھ دیا رہنا چاہیے۔ اللہ دے کو دعا لمبی ہے لیکن مختصر لفظ میں دسے سن اس دعا دا تھوڑا جیا حصہ میں بیان کیتا سی۔ میں اپنے مضمون تو آگے نکلنا چاہنا۔ اللہم انی اعوذ بکا من الماسم والمغرم، اے الفاظ جڑے کم از کم اپنی تشہد دے اندر آخری تشہد جڑا ہے اے دا حصہ بنا لو تاکہ تو آڈی گناہ کو لو تے قرض کو لو جان چھٹی رہے اور تو آڈی اولاد جڑی ہے کسے قسم دی آزمائش دے اندر مبتلا نہ ہوئے۔ اور دوسرا میں بیان کیتا سی کہ اگر بندے نو لینا ہی پہ جمدہ قرضہ بامر مجبوری تو پھر اس بندے دی نیت ہونی چاہیے کہ میں ایدہ عادی مجرم نہیں بننا بلکہ جدے کو لو لیا کوشش کر کے جوے بھی ہوندہ اوکھا سوکھا ہو گے ایدہ میں قرضہ اپنے سر تو لانا اپنے سر تے بوجھ لے کے مرنا چاہیے تے موت دا کسے نو کی پتہ کدو آ جانی۔ اس واسطے نیت چنگی ہونی چاہیے جنہیں دے چھڑے نے او دی مہربانی ہے اور او دی واپسی دا بندے دا خیال ہونا چاہیے۔ اور آمنہ دے لال علیہ السلام نے فرمایا نیت چنگی ہوئے تے رب مدد بھی کر داوے، نیت بندے دی اچھی ہوئے اللہ او دے تے مدد بھی کر دا۔ میں ایک واقعہ بیان کیتا سی، آگے او بندہ جڑا بڑا ہی پریشان ہے، نیت بھی چنگی ہے تے بندے کو لو ادا بھی نہیں ہندہ پیا، کوشاں بھی کردہ پیا، حالا رب دے حکم دیا اے دے بارے اندر سوچاں بھی ہے کہ اللہ پاک نے فرمایا ان اللہ یامرکم
انتو عدل امانات الى اہلیہا جڑے بندے دے کول ایک مہینے دی مہلت ہے 2 دن 4 دن ہفتہ 10 دن دی مہلت ہے حالا پہلی گل اے اسی قرض لین لگیا بڑا جھوٹ بولنے کہنے بس 1-2 دن ٹھہر جا حالا اگلے بندے نو مطمئن کرن دی ساڈی سوچ ہوندی ہے سانو پتہ ہوندا ہے ساڈے کول 1-2-4 دن تک انتظام نہیں ہو سکنا اے دے باوجود بھی اسی جھوٹ بول لیا حالا میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اے جھوٹ بولن والا بندہ منافق ہوندا وے لیکن اسی جدے کولو لینا ہووے ایسے کر کے تے میرے پیغمبر علیہ السلام پناہ منگیا کر دے سن کہ جھوٹ دے دروازے قرض دے کولو کھل دے نے کئی جھوٹا دی اندر کئی گناہاں دی اندر بندہ جڑا مبتلا ہو جاندا ہے حضرات توجہ فرمائیے قرآن کی آندا پیا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلیہا جدو اے دے نال وعدہ معاہدہ کر کے اے دے کو لے آئی اے دے نال گل کر لئیے ہن فرمایا اے نہ سوچیا کر اور چلو دے لیاں گا نہ دیاں گا تے کی کر لے گا مینوں مارے گا مار لوے کئی آندے نے پھر جیلے کروا دے وہ کئی آندے نے پھر کی کر سکنے ہن ساڈے کول نہیں آگے اللہ دے بندے اپنے رب دے سامنے جان آئی اور اللہ ذوالجلال والاکرام نے یقینی طور تے تیرے میرے کول اس معاملے دے بارے اندر سوال کرنا ہے اور میرے بندیاں دے کولو مال لے کے انہوں ضائع کردہ رہا او دے تے یاسیاں کردہ رہا اور کیوں تو کر دے بارے اندر اللہ دے پیغمبر نے فرمایا سوال ہوئے گا کیوں تو بندیاں دے کولو قرضہ سوال کردہ رہا وجہ کی یہ ضرورتاں کیوں پیش آئیاں نے اگر تے معقول عذر ہے پھر تو اس بندے دوتے شفقت مہربانی کی دی جائے گی اور جڑا بندہ آدھی مجرم ہوئے گا انہوں اس گناہ دی اندر بھی پڑھیا جائے گا ایک او دیوتے گناہ دا بوجھ ہوئے گا ہاں او بندہ جڑا ایک روایت دی اندر میں پڑھے آوے اللہ روایت دی سنت تھوڑی کمزور بھی ہے لیکن او دی اندر حوصلہ فضائی اس بندے دی ہے ہاں جڑا بندہ نیت چنگی کر داوے ہاں جڑا بندہ ارادے مضبوط رکھ داوے اے دیتے جناب کوئی معاملہ قید والا آگے آوے اے دی فیکٹری کارخانے دی اندر آگ لگ گئی ہے یا کئی معاملے ایسے ہوندے نے کام بے جانداوے اے دیتے کردیاں دا بوجھ آگے آوے مجبوری دے طور تے نو کردے لینے پہ آگے نے میرے پیغمبر فرمان دے نے قیامت آلے دن اللہ دے دربار دی اندر اے بندہ پیش ہوئے گا اجڑے اس حالت دی اندر مرے آوے اے دے اتے کردیاں دا بوجھ ہے اور اے دے کول اینا ترکہ بھی نہیں اینی وراثت بھی نہیں کہ دا مال ویچ کے بھی دا کردہ اتاریا جا سکے کئی بندے ایسے بھی تے ہوندے نے جنہ تے ایسے حالات بن جایا کر دینے اللہ دے پیغمبر فرمان دے قیامت آلے دن اس بندے نو اللہ دے دربار دے اندر پیش کیتا گیا اللہ دے کلو سوال کر دینے کیوں اے بوجھ لے کے آیا میں اللہ فلاں فلاں معاملے دے اندر میں پھسیا اللہ تو جاننا میرے نالے حالات بن گئے نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال والاکرام جڑا بندہ معقول عذر دیتے قرض لینداوے اللہ دی ادائیگی دی اندر بھی او دی مدد کرداوے اور قیامت والے دن بھی او دے بارے اندر فرمائے گا میرے بندے اگر تو مجبور سے تے میں تیری جگہ تے تیرا قرض اس بندے نو آپ ادا کر دینا وا اللہ ذوالجلال والاکرام بندیاں تے رؤوف الرحیم تے مہربان نے اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو حالات تنگیاں والے بن جایا کر دینے تھوڑا کیتیاں تے قرض والا ہاتھ پھیلائے ہی نہ کرو اگر ایسیاں ضرورتاں پیش آ گئیاں نے اور ارادہ بھی ہے نیت بھی ہے وے میں ادا کرنی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا امام ترمذی رحمہ اللہ تعالی نے اس روایت نو بیان فرمایا اے دعا میں دسل لگا یاد کر کے لے جانا اور کدی ضرورت اللہ محفوظ رکھے اگر ضرورتاں پیش آ جانے اے دعا میں آپ بھی یاد کرنی ہے چاہی دیا نے اپنی اولاد نو بھی یاد کروانی ہے چاہی دیا نے دیگر جتے ضروری آتا سی خیال کرنے بچیاں دے مستقبل دے بارے اندر اسی بڑی جناب احتیاط کرنے اسی بڑے مخلص ہیں میرے بٹے دا اور میرے بیٹے میری بیٹی دا مستقبل بہتر تو بہتر ہو جاوے اور نواسے نہ چھوٹیاں چھوٹیاں
دعاواں دا اہتمام بھی کرنا چاہیے داوے جناب حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے کول ایک غلام آیا وے غلام او کیڑا غلام ہے آ جڑا کاتب ہے جن نے آ جناب اپنے مالک دے نال طے کر لیا وے اینا مال میں تینوں دیاں گا تے تو مینوں آزاد کر دویں گا انہیں جڑا معاملہ تو طے کر لینے کتابت کر لئیے انہاں نے لکھت پڑھ تو ہو گئی ہے حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے کول آ گیا آ کے کہنے لگا اے پیارے علی جی میں یہ فیصلہ تے کر لیا وے میں کتابت کر لئیے لیکن حالات کمزور تو کمزور تر ہوندے جا رہے ہیں اور منوں نہیں لگدا میں اپنی گل تے پورا اتر سکاں گا منوں کوئی مسئلہ دسو نا میرا کوئی حل کرو نا میری کوئی مدد کرو نا حضرت علی المرتضی رضی اللہ تعالی بیان کر دینے اے اللہ دے بندے میں تینوں کسے دا دروازہ دسن دی بجائے او دروازہ دسنا وا جدوں مینوں لوڑاں پیاں تے میرے پیغمبر نے مینوں او دروازہ دسیا ایک ویلا آیا سی جدوں میں اللہ دے پیغمبر دے سامنے آ کے عرضاں کیتیاں سونیا محبوبہ قرضے دا بوجھ بڑھاوے لوگاں دا لین دین والا معاملہ بڑھاوے تے میں اس معاملے دے اندر پریشان تے میرے پیغمبر علیہ السلام نے اے بھی نہیں سی فرمایا آج دے لوگاں دے عقیدے دے مطابق اے علی تو دے آپ مشکل کشاویں تینوں قرضیاں دا بوجھ کی آمداوے تینوں اے پریشانیاں کی آمدیاں نے نانا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے پیارے علی جی اگر تو انو اے پریشانیاں آ گئی آنے تے اپنے رب کو لو مدد طلب کریا کرو اپنے رب کو لو سوال کریا کرو آج دی نظر دی اندروں اور کوئی مخلوق بھی ہو جل نہیں تے مخلوق دے ہر کونے دے اور مخلوق نو ہر کونے دے اللہ دی منشا دے مطابق ہر ویلے عطا کردہ رہنگا حضرت علی المرتضی رضی اللہ تعالی بیان کر دینے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے منو الفاظ سکھلائے نے آقا علیہ السلام نے فرمایا جدو حالات انج دے بن جان پھر انہا لفظاں دنال اپنے رب کو لو مدد منگنی چاہیے ہے اللہم اکفنی بحلالی کا ان حرامی کا واغننی بفضلی کا امن سواک اللہ اللہم اکفنی بحلالی کا ان حرامی کا واغننی بفضلی کا امن سواک اے لفظ میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے سکھائے نے اور حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے اس غلام نو دسیا امام ترمذی بیان کر دینے اس غلام نو دسیا کہ اللہ دے پیغمبر نے اے لفظ اینا لفظاں دے نال اے دعا منو سکھائی سی او دعا میں تینوں سکھا رہا ہوں اے دا ورد وظیفہ کردہ رہا کر جدوں میں یہ دعا پڑھنی شروع کی تھی سی میرے تے قرضیاں دا بوجھ بڑا سی جویں میں دعا پڑھدا جا رہا اللہ ذوالجلال والاکرام نے منو قرضیاں تو نجات عطا کر دیتی سی اللہم اکفنی بحلالی کا ان حرامی کا واغننی بفضلی کا امن سوا حضرات توجہ فرمانا اور پہلی گالے اگر یہ بوجھ بن گیا وے اللہ دے کلو دعا کرنی چاہیے اور چنگی نیت بھی کرنی چاہیے اپنی اولاد نو ہی دسنا چاہیے وے میرے تے اے معاملہ میرے تے اے بوجھے اور اپنی اولاد دے بارے اندر اللہ دے پیغمبر علیہ السلام دے اور صحابہ دے عمل نو دیکھئے صحابہ اکرام نے تے دیگر معاملات دے اندر اپنی اولاد دی تربیت فرمائی ہے اور تے اپنی اولاد نو اپنے دین لین دین دے معاملات نو ہی دسیا وے حلاو دو موتا ایڈیاں زیادہ تیز نہیں سن جڑے حالات آج دے بن گئے نے دن رات بڑی تیزی نال جا رہے ہیں ہفتے بڑی تیزی نال گزر رہے ہیں مہینے سال بڑی تیزی نال گزر دے اسی طرح موتا بھی بڑی جلدی آ رہی ہے انہیں بندہ بالکل ٹھیک ٹھاک اٹھ کے گیا وے خبر آ گئی ہے ایکسیڈنٹ ہو گیا خبر آ گئی ہے ہارٹ اٹیک ہو گیا اور بندے نو یقین ہی نہیں ہوندا اے بھی بندہ اے مر سکدا سی اللہ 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 ان حالات اندر اپنی اولاد نو وصیت نصیحت کرنی چاہیے بیٹیاں میرے تے قرضائی اگر اے قرضے دا بوجھ تینو تنگ کرے اپنے رب کو سوال کرنا اپنے رب کو منگ لئی فلانی جگہ تے فلانی چیزاں جڑیاں نے
انہوں نے ویچ کے بھی میرا قرضہ اتارنا ہی۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر علیہ السلام دے کزن حضرت زبیر رضی اللہ تعالیٰ روایت صحیح البخاری دے اندر ہے، اور جنگ جمل دا ویلا اپنے بیٹے عبداللہ بن زبیر نو بلایا اور بلا کے آکیا بیٹے گل سن لے، آج جڑے حالات بنے مینوں نظر آندے نے پے، آج نظر آندا کہ تیرا باپ اس جگہ تے مظلوم قتل کر دیتا جاوے گا، میں تینوں ایک حکم دے رہا ہوں، اے میرے بیٹیا یا بنیا بے مالنا فقد دینی، اے میرے بیٹے میری جائیداد فروخت کر کے یہ اندروں میرا قرض ادا کرنا، اور قرض ادا کرم دا انداز کی سمجھایا، فرمایا میرے بیٹے اے جڑی جائیداد ہے یہ اندروں مال صرف کر کے خرچ کر کے انہوں ویچ کے بھی میرا قرض ادا کرنا میں، اور نالوں نو تہائی سے دی وصیت بھی فرما دیتی ہے۔ اور حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ بیان کر دے جدو ساڑھے باپ نے اے وصیت کی تھی ہے، اس ویلے انہاں دے 9 بیٹے تے 9 بیٹیاں اے اللہ دی زمین تے موجود نے، انہاں دے وارث ہیں۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ بیان کر دے روایت صحیح البخاری دے اندر ہے، میرے باپ نے اپنے قرض سے بارے اندر مینوں وصیت فرمائی ہے، اور وصیت دا انداز کتنا پیارا ہے۔ حضرت زبیر رضی اللہ تعالیٰ کہندے نے اے یا بنیا اے میرے بیٹے ان عجزت عنہ فی سیئن فاستعن علیہ مولایا، اے زبیر عبداللہ اگر تو کسے معاملے دے اندر پریشان ہو جائے، اگر تینوں ایک قرضیاں دا بوجھ مجبور کر دوے، فاستعن علیہ مولایا، اے دی اتے میرے مولا دے کولو مدد طلب کر لئی۔ اصل دے اندر مولا دے کئی معنی نے، مولا دا معنی دوست بھی ہویا کر داوے، مولا دا معنی مددگار بھی ہویا کر داوے، مولا دا معنی مشفق بھی ہویا کر داوے، درید قریب دلے عربی گرامر دے اندر معنی نے۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ بیان کر دے جدو انہوں نے لفظ کیتے بیان کیتے فاستعن علیہ مولایا، میرے مولا دے کولو اے دیتے مدد طلب کر لئی۔ انہاں سمجھیا میرے دل دے اندر ایک خیال آیا کہ نہ کیا فلاں جڑا میرا دوست ہے او دے کولو قرضہ لے لئی، یا او دے کولو پیسے لے لئی، یا او دے کولو ادھار لے لئی۔ میں آکھیا من مولایا اے تواڈا کیڑا مولا کیڑا تواڈا دوست ہے اج دے کولو میں مدد طلب کرنی ہے۔ حضرت زبیر رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ عز و جل، اے عبداللہ اپنے رب کو لو میرا مولا تے ساری کائنات دا داتا، ساری کائنات دا خالق، ساری کائنات دا مالک، انصرکم اللہ، اگر اللہ تعالی مدد کرے فلا غالب لکم وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنصُرُكُم مِّن بَعْدِهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ اس مولا دے کولو مدد کر طلب کر لئی، جڑا مولا مدد کرن تے آ جاندا وے، اور جدو او مدد کردا ہے پھر قرضے بھی غالب نہیں ہوندے، پھر دشمن بھی غالب نہیں ہوندے، پھر دنیا دی کوئی طاقت بھی غالب نہیں ہوندی۔ وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنصُرُكُم مِّن بَعْدِهِ، اور فرمایا جدو او کسے نو ذلیل کر دے، اور جدو او کسے نو کھجل کر دے، اور جدو او کسے نو پریشان کر دے، پھر کون ہے دے تو علاوہ مدد کرنے والا، پھر کون ہے دے تو علاوہ اس معاملے نو حل کرنے والا۔ اس واسے مومنہ نو چاہیدہ حالات پریشان کن ہو جان پھر بھی اپنے رب تے توکل کرنا چاہیدہ وے، اور قرضیاں دے بوجھ دی ادائیگی واسطے اپنی اولاد نو تربیت کرنی چاہیدی ہے کہ قرضے بھی ضرور ادا کرنے نے، اور اس معاملے دے اندر اپنے رب دے کولو مدد طلب کرنی ہے۔ واہ عبداللہ تیری عظمت تو صدقے جا، انہوں نے بھی حق ادا کر چڑیا، کہندے نے جدو مینوں کوئی معاملہ پیش آ جاندا، جدو کوئی مشکل پیش آندی ہے تے میں اپنے رب دے سامنے انہاں لفظاں دے نال ہی جناب رب کولو دعا کریا کردا سا، یا مولا زبیر فاستعن عنہ اقضیہ، اے زبیر دے مولا او میں زبیر دے
کرزیاں دے بوجھ دی وجہ تو پریشان اپنے اس بندے دے اج نے تینوں دوست آکھیا وے او دے قرض دی ادائیگی اندر میری مدد فرما فقزی تے عبداللہ بیان کر دینے اور میرے او قرض دے بوجھ جڑے نے او دی اندر اللہ دی طرف مدد آ جاندی سی اور سنت آمدے نال آپ ہی بیان کر دینے اور لوگوں نہ دے قرض دا امداد کیے کہندے نے لوگوں نہ کل امانتا رکھ دے سن تو کیا کر دے سن میرے کل امانت نہ رکھ میں تینوں اے چیزاں جیڑیاں نے اے تیرے کلو قرض دے طور تے رکھنا وا جدو تینوں لوڑ ہووے منوں کہہ دے میں تینوں لٹا دے گا میرے کو اس طرح امانت دے اندر خیانت ہو جائے گی جدو قرض دی صورت ہوئے گی جدو تو مطالبہ کرے گا میں تینوں ادا کر دیاں گا تے عبداللہ بن زبیر کہندے نے اینا دی وراثت دے اندر مدینی و بارک غابہ دا مقام مشہور ہے او دی وراثت سی او دے اندر کچھ زمین سی 11 چھوٹے چھوٹے مکان مدینے دے اندر 2 بصرے دے اندر ایک کوفے دے اندر تے ایک مصر دے اندر اے چھوٹے چھوٹے مکان سن کوئی کوٹھیاں بنگلے بڑے بڑے آج دے دور دے نہیں چھوٹے چھوٹے مکان تے غابہ دی زمین ہے تے کہندے نے جدو اللہ دیاں مرضیاں میرے باپ اس جنگ دے اندر قتل ہو گئے تے ایک دن میرے کو حضرت حکیم بن حزام رضی اللہ تعالیٰ آئے نے انہوں نے آکے میرے کو پوچھیا او بیٹے عبداللہ تیرے باپ دا قرض دیڑا او دا کی بنیا آکے چاچا جی قرض دی ادائیگی دے اندر میں کوشاں پیا کرنا ماں ایک قرض ادا کر لیں گا کہندے نے ہاں کوشش کرنا پیا حضرت حکیم بن حزام رضی اللہ تعالیٰ کہندے نے منو نہیں لگدا جنہ کو قرض حضرت زبیر رضی اللہ تعالیٰ دی ہوتے ہوئے انہ دی ساری وراثت نوی سیل کر کے اے دے جناب قرض ادا کیتا جاوے کہندے نا سوال کیتا قرض دی رقم ہے کنی کی ہے اے کہندے میں اصل رقم نو لکا چھپا کیا 1 لاکھ دے قریب رقم جیڑی ہے انہ دیتے قرض ہے حضرت حکیم بن حزام رضی اللہ عنہ کہندے نے عبداللہ تیرے واسطے بڑی مشکل ہو جائے گی انہ دے وارث بھی موجود نے اے رقم ہی بہت زیادہ ہے کہندے نے اگر 1 لاکھ مشکل ہے تے اے رقم اگر 22 لاکھ ہوئے تے پھر کی بنے گا اے اثر رقم کی ہے 22 لاکھ کردہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ دیوتے تے دعا کی سکھلائی ہے جدو معاملہ پریشان کو نہ جاوے اس مولا دے کو لو سوال کر لینا اس مولا نو آوازہ دینی آنے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ کہندے نے جدو میں انہاں دے سامنے بات کی تھی ہے تے حضرت حکیم بن حزام کہندے ایک میں ادا کرے گا اے ادا نہیں ہو سکتے بڑا مشکل معاملہ وے اس طرح کر جدو تینوں لوڑا پیا جان کوشش کرتا رہے اپنی کوشش دے باوجود اگر تینوں کمیاں محسوس ہونے تے منو کہہ دے میں تیری مدد کر دیاں گا میں تیرے نال تیرا ساتھ دیاں گا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ کہندے نے میں اپنے رب دے کلو دعا کردا اے مولا زبیر اس معاملے دے اندر میری مدد فرمائی کہندے نے غابہ دی جڑی زمین ہے 1,70,000 دی میرے باپ زبیر نے خریدی ہے اور جدو اللہ مدد کرن تی امدائے کہندے نے جدو میں قرض والیاں نو ادا کرنی شروع کی دی ہے اے قرض لین والے لوگ جڑے نے اس گل تے اگری تے راضی ہو گئے نے اے غابہ دی زمین جڑی ہے اے دے اندر سانو حصے دے دے اسی قرضی صورت دے اندر اے ہی لے لواں گے حضرت عبداللہ بن زبیر کہندے میں اپنے رب کو مدد منگدا گیا ہاں اللہ نے اے زمین جڑی 1,70,000 دی لئی سی اللہ نے 16 لاکھ دے اندر فروخت کرا دیتی جدو اللہ کو مدد طلب کریے تے اللہ ماڑیاں شیواں نو بھی قیمتی بنا دیں اللہم اکفنی بحلالی کا ان حرامی کا واغننی بفضلی کا من سواک اللہ اپنے فضل دے نال غنی کر اے جدو میرا تیرا سوال ہوئے گا اللہ دی قسم سستے سودے جڑے اللہ انہوں نے مہنگیاں کر دیندہ ہے نیت چنگی ہوئے اور نظر رب تے ہوئے یقینی طور تے اللہ تعالی مدد فرما دیندے نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ کہندے نے اے میں سارا قرضہ اتار دیتا ہوئے اے سارا قرضہ دے دیتا گیا
کچھ مکان ویچے کچھ جگہ ویچی ہے تے انہاں دے جڑے وارث یعنی میرے 9 بھائی تے 9 بہناں جڑی ہیں اور 4 بیویاں حضرت زبیر دیاں موجود نے انہاں نے میرے کو ترکے دا سوال کر لیا وراثت دا سوال کر لیا میرے کو کوئی لسٹ موجود نہیں نا کہ میں فوری طور تے کہہ دیاں قرضہ ادا ہو گیا کہندے نے 4 سال تک رم حج دے موقع دوتے میں اعلان کردہ رہا میرے باپ زبیر دے کول جڑے بندے نے کوئی قرضہ لینا ہوئے او قرضہ لے لو میں انہاں دا بیٹا قرضہ ادا کرنوا سے تیار ہوں کہندے 4 سال تک رم ہر حج دے موقع دوتے اعلان کردہ رہا اے 4 سالوں تو بعد جدو اسی اس قرضے ادنا وراثت نو تقسیم کیتا تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ بیان کر دینے آجڑی حضرت زبیر دیاں 4 بیویاں یریاں میریاں کچھ ماں مترئی ماں اے ساریاں دی اندر کہندے نے 6واں حصہ جڑا انہاں نو ملے آوے 12 لاکھ دی رقم انہاں نو آئی شعبی کہندے سن تیرے کولے دے قرضہ نہیں لینا تے کہندے میں قرضے دی معاملے دے اندر اللہ دے کولو مدد طلب کردہ رہا تے جڑی اب بیویاں نو حصہ آیا نا او 12 لاکھ ہے تے اولاد نو تے او دنالو کئی حصے زیادہ ہے اے اللہ تعالیٰ جدو مدد فرماندہ ہے نا پھر اللہ سبابی پیدا کر دیندہ اس واسطے معاملہ جیویں دے بھی ہون اس رب دے کولو مدد طلب کرنی چاہیے دیئے اس رب دے کولو سوال کرنا چاہیے داوے جڑا رب جدو مدد کرنتی آمدہ ہے پھر حالات اپنے آپ ہی درست ہندے جاندے نے معاملات آپ ہی ٹھیک ہندے جاندے نے وَمَنْ ذَلَّذِي يَنْصُرُكُمْ مِنْ بَعْدِهِ دے جدو دے والو سختیاں آندیاں نے پھر ساریاں تدبیریں فیل ہو جاندیاں نے سارے تلق کی جرا کمزور پہ جاندے نے رسائی نظر نہیں آمدہ سبب نظر نہیں آمدہ اللہ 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 یہ تے معاملہ اس بندے دا جڑا قرضے بوجھ تھلے دبیا ہویا تے دوسرے باسی وہ بندہ جنہیں قرض دیتا ہوئے او دے بارے اندر بھی ذرا سماعت فرمائیے اللہ پاک نے تو انہوں بڑا کچھ عطا فرمایا انہاں چیزاں دی بھی میرے معاشرے دے اندر بڑیاں لوڑاں نے ایک بندہ مجبور ہو کے قرض لے گیا ہوئے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری دے اندر ہے اور اللہ دے قرآن نے بھی اعلان کیتا ہے فرمایا وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَاظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَإِنْ تَصَدَّقُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جڑا بندہ مجبور ہے جڑا بندہ مقروض ہے او دیتے اگر تسی نرمی کر دیو یا اونجی انہوں معاف کر دیں دیو تے اللہ ذوالجلال والاکرام بڑا مہربان ہے اللہ بڑی شفقتہ کرنے والا ہے حضرات توجہ فرمانا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری دی اندر ہے آقا فرماندے نے رحم اللہ عبدن سامان اذا باع اذا اشترا و اذا اقتدا جڑا بندہ لوگاں دوتے نرمی کر داوے جڑا بندہ لین دے اندر نرمی کر داوے جڑا بندہ خرید و فروخت دے اندر نرمی کر داوے کسے دے کولو انہیں قرض لینا اے دے معاملے دے اندر نرمی کر داوے میرے پیغمبر علیہ السلام نے اس بندے واسے رحمتی دعا فرمائی ہے اللہ دے مال دے اندر بھی رحمت فرما دے میرے آقا نے دعا کی تھی اللہ دے کاروبار دے اندر رحمت فرما دے اللہ دے گھر دے اندر رحمت فرما دے اللہ دے معاملات دے اندر رحمت فرما دے اللہ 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 جڑا مخلوق خدا تے رحم کرنے والا بندہ وے جڑا کمزور حالات ہے اور بندیاں دوتے رحم کرنے والا بندہ ہے میرے مصطفیٰ نے دعائے رحمت ہی نہیں فرمائی بلکہ وہ دے بارے اندر بڑے بڑے اعلیٰ اعلانات فرمائے نے اور لوگوں حالات بن جایا کر دینے کدی کدی انج بھی ہوندا نا اور سکا بھائی پریشان ہو جندا ہے مجبور ہو جندا ہے حالات دے تو اور بندہ ایک دوسرے دوتے اسی اپنے ورکر دوتے تے شفقت کرنے واسطے تیار ہوندے ہیں لیکن اپنے بھائی دے بارے اندر آئے اسی بڑا بن کے حساب و کتاب کرنے ہیں آپ بڑا جناب حساب و کتاب اینا ڈاڈا اپنا عزیز قریبی رشتہ دار ہے او دے بارے اندر سانو خیال نہیں ہوندا اے دے حالات ماڑے نے اسی کہنے انہوں پتہ لگنا چاہیے دا اے بڑیاں گلاں کردہ ہے اوے دوسرے آواز سے حالا اونا واسے بھی نرمی کرنا اچھی بات ہے لیکن جڑا قریبی رشتہ دار ہے اے سب تو زیادہ ایدہ حقدار ہوندہ ہے
کئی میں دوست ویکھے نے، میں کوئی رواجی گل نہیں کردا پیا، یقیناً میں دیکھے کہ قریبی جڑے لوگ نے انہاں دے نال بڑی سختی کر دے، اور جڑے دوسرے بندے انہاں نے نرمی تاں کر دے، کہن گے یار بندہ بڑا چنگا ہے، تے جدوں گھر دے چنگا نہ کہن تے باہر دے کھے چنگا کہنا۔ نرمی پہلے اپنے گھر تو شروع کرنی چاہیے، اپنا بھائی کمزور ہے او دے تے بھی نرمی کرنی چاہیے، اے نہیں کہ اودے نال اٹ اٹ دا حساب کیتا جائے، انچ انچ دا حساب کیتا جائے، ذرے ذرے دا حساب کیتا جائے۔ اے مرضیاں اللہ دیاں، کسے نو اللہ نے زیادہ عطا کر دیتا ہے، کسے نو تھوڑا عطا کر دیتا ہے، اے تقسیمہ کدیاں نے؟ اللہ دیاں۔ حالات چنگے آ جانا، حالات ماڑے آ جانا، اے دے اندر بندے دا کمال نہیں ہوندا۔ کدی کدی اللہ تھوڑا دے کے آزماندا ہے تے کدی اللہ بہتا دے کے آزماندا ہے، کدی مشکلات دے اندر اللہ مبتلا کر کے آزماندا ہے، اور کدی بہت زیادہ عطا کر کے آزماندا ہے۔ اور کتے چہرے چوچو کر دینے، کتے رنگی رندے اڈے نے، اور کتے پیری وچ جوان دشن، کتے وچ جوانی بڈے نے، اور کتے ٹانگیاں جوگے پیسے نہیں، اور کئی چڑھ جہازی اڈے نے، اور کتے حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، اور کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، کتے دن دے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوراں دی، آ کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہاتھ لایا میلے ہندے کئی، اور کئی توے تو ہندے کالے نے، آ کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتی کرماں والے نے، آ کتے لسی پین نو لب دی نہیں، آ کتے دودھی کتے پالے نے، آ کتے سونا ہی سونا سونا اے، کتے کنا وچنا والے نے، آ کتے انگ پرانے لالے نے، آ کتے لا نویں سٹے نے۔ واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوراں دی، آ کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ ایسے حالات بھی بن جاندے نے کہ ایک بھائی سربراہ تے دوسرا اتھے چوکیداری دی نوکری لبدا پھر، ایک برا فیکٹری دا مالک ہے تے دوجا بھائی کسے سکول دے سامنے لیڑی لاؤں تو مجبور ہو جاندہ ہے۔ اے اللہ دیاں مرضیاں تے اللہ دیاں تقسیمان ہیں۔ جدو کسے تے ایسے حالات بن جان، اے مہربان ہو جایا کر، او دے تے شفقت کرے آ کر۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت حذیفہ تے حضرت ابو مسعود، روایت مسلم شریف دی اندر ہے، اے جناب دو دوست جمع ہوئے نے، اے بیان کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے بیان فرمایا، ایک بندے دی اپنے رب نال ملاقات ہوئی ہے، راجلن لقیا ربہ ما علمتا، اللہ ذوالجلال والاکرام دے نالے دی ملاقات ہوئی ہے، یقول ما عملتا، تو کی عمل کر کے لے کے آیا میں، تو اپنی زندگی دے کیڑے عمل میرے کو لے کے آیا میں۔ میرے پیغمبر علیہ السلام نے ایک بندے دا ذکر فرمایا وے، اس بندے ہے او بندہ اسی بھی ہو سکنے آن، او بندہ میں تو ہی ہو سکنے آن۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے، اس بندے دے کولو رب نے سوال کیتا، اے میرے بندے تو زندگی گزار کے آیا تے کی عمل لے کے آیا، کی میرے کو لے کے آیا ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے، یہ بندہ رب دے سامنے عرض کردا ہے، اللہ سونیا کوئی بڑیاں نیکیاں نہیں لے کے آیا، کوئی بڑیاں لمیاں چوڑیاں نمازاں پڑھ کے نہیں آیا، حج عمرے بڑے زیادہ نہیں کیتے، اے فرضی روزے رکھدا نفلی رکھن دی گنجائش کوئی نہیں، فرضی نمازیں پڑھیاں کوئی نفل ہے، کوئی لمیاں تہجداں ادا نہیں کیتیاں، لیکن
لیکن ایک کم میں کردہ رہا ہوں. میرے پیغمبر فرماندے او بندہ کہے گا یا اللہ تیری زمین دوتے اور ضرورت مند لوگ ہم دے سن, قرض لین والے لوگ ہم دے سن, جدو میرے کو سوال کر دے سن میں کدی انہاں واسطے متھے تے وٹ نہیں سی پایا, انہاں نو دے دیندا سا تے جڑا بندہ صاحب اسی اور واپس کردا تے میں لے لیندا سا. لیکن جڑا بندہ کمزور ہوندا, جڑا بندہ ماڑا ہوندا, میں او دے تے نرمی کردا, کدی انہوں مجبور نہیں سی کیتا, کدی انہوں میں پریشان نہیں سی کیتا. میں ایک روایت اندر پڑھیا میرے پیغمبر فرماندے نے اگر قرض لین والا بندہ اپنے کسے ساتھی نو مہلت دیندا جاندا ہے, جویں جویں انہوں مہلت دیندا جا رہا ہے, میرے پیغمبر فرماندے ہر روز دے بدلے اللہ اونے مال دا انہوں صدقے دا ثواب عطا کر دینے. نبی علیہ السلام فرماندے نے اے بندہ رب دے سامنے کہندا یا اللہ جدو کو ماڑا ماتڑ آ جاندا سی نہیں سی دے سکدا, میں کدی او دے نال بازوبانی نہیں سی کیتی, سختی نہیں سی کیتی, میں نرمی کردا رہا. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک روایت دے اندر اللہ تعالیٰ فرماندے نے اس بندے دوتے نرمی کیتی جائے, اے بندہ میری مخلوق تے نرمی کردہ رہا. اور صحیح البخاری دے اندر جڑی روایت ہے او دے آخر دوتے لفظ نے فغفر لہو, اللہ تعالیٰ فرماندے اس بندے دا حساب نہ کرو اینو اونجی معاف کر دیتا گیا وے. تے تیسری روایت دے اندر ہے وے وَأَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةِ, اللہ تعالیٰ اس بندے نو جنت دا داخلہ تھا کر دینے. کرو مہربانی تو محل زمین پر, خدا مہربان ہوگا عرش بری پر. مخلوق خدا دوتے رحم کرنا, جڑا بندہ ایسا کم کردہ اللہ نو دے تے بھی رحم آندہ ہے. اور ایک صحابی حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ بیان کر دینے, تبرانی شریف دے اندر روایت ہے, حضرت نبی کریم علیہ السلام نے فرمایا کچھ خوش نصیب ایسے ہونگے جنہاں نو قیامت ہر دن اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے. ایک روایت دے اندر 7 قسم دے لو, وہ حدیث اسی کئی بار سنی. میں زیادہ لمبی بات کر کے اپنا وقت جیڑا وہ وقت ختم ہو گئے, میں سارا تن بات کرنا کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دے جڑے بندے نو سب تو زیادہ قریب والا اور سب تو پہلے اللہ سایہ تا فرمان گے نا, وہ بندہ ہوئے گا جڑا ماڑے بندے نو ویکھے کہ بندے نے میرے پیسے دینے نے کسے معاملے دے اندر تے اے دے نہیں سکدا, فرمایا مخلوق خدا تے رحم کر کے بندہ کہندا جا میں تینو اونجی معاف کر دیتے, تیرے لین دین والا معاملہ کھاتا ہی پاڑ دیتا ہے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے سب تو پہلے اللہ اپنے عرش دا سایہ اس بندے نو عطا کرے گا جڑا کسے بندے ماڑے نو انجی چھڑ دینا ہے, کہندہ جا یار اللہ دی رضا واسطے تینو چھڑے. اور جے سختیاں کر کے اسی کسی کو لائی لئیے انہوں پریشان کر کے مجبور کر کے اور بد دعائیں دیندہ مجبور ہو کے سانو دے, تو خدا نہ خواستہ کوئی معاملے ایسا بن جے 50,000 لے ہے لاکھ ہوتے لانا پہ گیا, ایتھے بھی تے بندے نے لایا تے جے بندہ نہیں دے سکدا تے بندہ انہوں معاف کر دے, اے بندہ بھی راضی ہویا تے رب بھی راضی ہو. اللہ نو راضی کرنا چاہیے نا, میں نہیں کہندہ ہونی اعلان کر دیو, لیکن اپنے رب تے توکل تے یقین کر دیا ہویا ویکھنا چاہیے. اے صحابی بیان کر دے ملاقات ہوئی نا دی حضرت عبادہ بن ولید بن عبادہ بن سامت رضی اللہ دینا ابو الیسر رضی اللہ تعالیٰ دی, اور اینا دے بارے اندر بیان کر دے بڑا نا عجیب جی کفیت اینا دی. انصار دے محلے دے اندر گئے, اے بیان کر دے حضرت عبادہ کہندے میری اینا دے ملاقات ہوئی. میں کہا چاچا جی کی گل ہے, باپ میرا بھی کہندے میرے نال موجود ہے, اسی انہاں کول سوال کیتا کی گل ہے, بڑی عجیب جی حالت کفیت تہاڈی طبیعت عجیب بنی ہے. کہنے لگا میں ایک بندے دے کر گیا قبیلہ بنو حرام دا, او دے کول گیا تے فلاں بندہ انہاں نام ہی دسیا, روایت دے اندر فلاں بن فلاں لکھے سی, اس واسطے میں ہی لفظ کے انہاں آپس دے اندر روایت دے اندر کئی دفعہ راوی نو بیان کر لگا شب شوہ ہو جاندہ ہے تو پھر انہاں لفظاں نال بیان کر دے فلاں بن فلاں دے کر گیا, جا کے دروازہ کھڑکھٹایا, ہو سکتا ہے اللہ
دے نبی علیہ السلام دے صحابی کسے دے عیب دے اتے پردہ پاؤن واسطے نہ دس دے اسی دے کسے دی کمزوری ہوئے نا تے نا کھاتا کلیئر کر کے دس کے پھر معاف کرنے فلانے نے انہیں دینے سے انی واری منگیا انہوں حال شرم ہی نہیں آؤں اونا فلان بن فلان کہہ کے نا تے کیتا میں وہ دے کر گیا دروازہ کھڑکڑایا گھر والے نے پوچھے ہے انہاں کہا نہیں پتہ نہیں کتھے سانو نہیں پتا تے کہیں دے ایک چھوٹا جا بچہ میرے کول آیا تے میں انہوں پوچھیا تیرا باپ کتھے کہنے لگا جدو تہاڈی آواز آئی ہے نا تہاڈی آواز سن کے تے ماں جی دی جڑی ڈولی ہے نا او دے وچ جا کے لک گیا کہنے لگے مینوں پتہ لگ گیا غصہ بھی آیا کہ گھر والے انکار کیتا ہے میں انہوں آواز دیتی مینوں پتہ لگ گیا تو کس جگہ تے میں اے تیری حالت دے کفیت دے فوراً باہر آ جا کہندے وہ باہر آیا میں انہوں پوچھیا ایک ہی کیتا تو ما حوالہ کا ایک کام کیوں کیتا تو کہنے لگا اللہ دی قسم میں تو آڑے نال جھوٹ نہیں بولاں گا سچی گل کراں گا تسی اللہ دے نبی دے صحابی ہو تے مینوں حیا ہوندی سی میں تو آڑے نال کئی وعدے کیتے دینے میں ہے نے تو آڑے لیکن میں کئی وعدے کیتے کئی وعدیاں دی خلاف ورزی ہوئی ہے میں تو آڑے سامنے ان آ کے جھوٹ نہیں سا بولنا چاہتا وعدہ خلافی نہیں سا کرنا چاہتا نواں کوئی وعدہ نہیں سا کرنا چاہتا اللہ دی قسم میری حالت ہی ہے میں تو انہوں کچھ دے ہی نہیں سکتا انہیں سدھی گل کر دی تھی تے حضرت ابو الیسر رضی اللہ عنہ کہیں دے نے اللہ دی قسم اٹھا کے کہنا کہ تو نہیں دے سکتا انہیں کہا ہاں 3 دفعہ انہوں نے قسم لئیے دے کلو اس بندے نے آکھیا ہاں اللہ دی قسم میں کچھ نہیں دے سکتا میرے حالات نے ماڑے نے مینوں سمجھ بھی نہیں آندی پئی کہ اپنے گھر دے معاملہ چلاواں یا تہاڈا معاملہ کرا تہاڈا قرض ادا کرم کہندے میں انہوں آکھیا لیا پھر جڑی تحریر ہے او سٹامپ پیپر اج دے دور دا او تحریر لے کے آئے وعدہ معاہدہ لے کے آئے او کتابت لے کے آئے انہاں پاڑ دیتا انہوں آکھیا جا اگر تینوں اللہ توفیق دے تے منو ادا کر دیں اگر اللہ توفیق نہ دے اگر تیرے حالات انج دے ماڑے رہن تے میں تینوں انجی معاف کر دیتا ہے تے نال او صحابی بیان کر دے جڑی اصل اگلی گل ہے کہندے نے انہاں نے بڑی تقویت دے نال گل کیتی کہندے میں اسرا اشارہ کر کے راوی بیان کرتے ہیں جو اشارہ کیتا کہندے میں اللہ دے رسول نے انہاں اکھاں دے نال ویکھیا انہاں کناں دے نال سنیا اور اس دل و دماغ دے نال انہاں دی گل نوں سمجھیا پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا مجبور بندے دی مجبوری دے ویلے دی اندر انہوں او دا مال چھڑ دیندا انہوں معاف کر دیندا اللہ دا وعدہ قیامت والے دن اللہ جدو کوئی سایہ نہیں ہوئے گا اس بندے نوں اپنے عرش دا سایہ عطا کرے گا اس واسطے اے دنیا دے معاملات جڑے نے اے چل دے رہندے نے اللہ دی مدد دے نال اللہ دی مہربانی دے نال اگر کوئی ایسا بندہ تواڈے لسٹ دے اندر آ جائے جڑا ایسی مجبوری والا ہے تے پھر او دے نال اللہ دی رضا واسطے نرمی کریا کرو کوشش کریا کرو اگر وہ دے حالات واقعی ایسے نے پھر اللہ کو لو عرش دے سائے دے متلاشی بن جایا کرو اللہ کو لو دعائے اللہ سارے دے حالات درست فرمائے اللہ ساڑھا آپس دے اندر پیار اور محبت پیدا فرمائے اللہ سارے مقروضاں دی کردے دی ادائیگی دے اندر مدد فرمائے اللہم مغفنا بحلالکا ان حرامکا واغننا بفضلکا امن سواک سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین